بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، تسی ویکھ رہے ہو پنجابی دنیا تے میں تہاڈا میزبان نذیر احمد ناجی اپنے اک نئے پروگرام دے نال تہاڈی خدمت دے وچ حاضر ہاں۔ اج میں خواجہ سرا نیا دے ڈیرے تے موجود ہاں۔ ایتھے میرے نال کافی سارے خواجہ سرا موجود نیں۔ ایہہ خواجہ سرا جیہڑے نیں، پچھلے کچھ عرصے توں میڈیا دیاں خبراں دی زینت بنے ہوئے نیں۔ خواجہ سراواں نے ہمیشہ ہی بڑے نمایاں کارنامے وی کیتے نیں۔ اگر ویکھیا جائے تے فیضی خواجہ سرا جیہڑا ہے، اوہنے بہت زیادہ پڑھ لکھ کے تے ہائی کورٹ دے وچ رٹ کر کے اپنے آپ نوں آفیسراں دی لائن وچ شامل کرن واسطے پبلک سروس کمیشن دا امتحان دین دی اجازت لئی اوہنے۔ اس توں علاوہ ہور کئی ایسے نامور خواجہ سرا نیں جنہاں نے اپنی انتھک محنت دے نال بڑے بڑے شاندار کارنامے سر انجام دتے نیں۔ لاہور دے وچ بھاٹی گیٹ دے اندر اک خواجہ سرا نے اپنے خاندان توں ملنے آلی جیہڑی رقم ہے، جیہڑا اوہنوں اوہدے گھر آلیاں نے اوہنوں اوہدی جائیداد دے وچوں حصہ دتا، اوہنے اک شیلٹر ہوم بنایا اوتھے، جیہدے وچ عمر رسیدہ خواجہ سرا جیہڑے نیں، جیہڑے کم نہیں کر سکدے، جیہڑے بھیک وی نہیں منگ سکدے، اوہناں واسطے اوہنے اک بہت ہی اچھا اوتھے اک ادارہ بنایا ہے۔ تے اسی ایہہ چیزاں ویکھدیاں ہویاں کہہ سکنے آں کہ خواجہ سرا جیہڑے نیں، اوہ وی اس معاشرے دے اتنے ہی کامیاب، اتنے ہی اچھے انسان نیں جتنے کہ عام پبلک ہے۔ ناظرین، خواجہ سراواں اتے تشدد کوئی نویں گل نہیں۔ پچھلے کوئی کئی سالاں توں خواجہ سراواں اتے میلیاں ٹھیلیاں توں واپسی دے اتے ایہناں دے نال مختلف لوک جیہڑے نیں تشدد کردے رہے اور ایہہ خبراں میڈیا دی زینت وی بندیاں رہیاں۔ اسے طرح دا واقعہ منڈی بہاؤالدین دے وچ 2 دن پہلے ہویا۔ رات نوں خواجہ سراواں دے بقول کہ اوہ کسے فنکشن توں واپس آ رہے سن تے اوہناں نال کوئی اک حادثہ پیش آیا۔ تے اج میرے نال اوہ خواجہ سرا موجود نیں جنہاں دے نال ایہہ حادثہ پیش آیا۔ آؤ ایہناں کولوں پچھنے آں کہ ایہہ حادثہ کس طرح پیش آیا، کتھے پیش آیا، اس حادثے دی وجہ کی سی، ایہہ حادثہ اوہناں نال ہی کیوں پیش آیا؟ کئی ہور ایتھے سینکڑوں خواجہ سرا نیں منڈی بہاؤالدین دے وچ، کسے ہور نال کیوں نہیں پیش آیا؟ تے آؤ ایہناں نال بغیر کوئی وقت ضائع کیتے ایہناں نال اسی گل کرنے آں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی نام ہے تہاڈا؟ انمول۔ انمول صاحب، ایہہ تہاڈے نال جیہڑا واقعہ پیش آیا ہے، ایہہ تہاڈے نال ہی کیوں پیش آیا؟ جی، پتہ نہیں، میں فنکشن توں واپس آ رہی سی، رستے وچ مینوں چھ لوک سن گاڑی تے، اوہناں مینوں روک لتا ہے۔ روک کے تے میرے نال ایہہ مسئلہ بنانا شروع کر دتا۔ میں ترلے کردی رہی آں، منتاں کردی رہی آں کہ کوئی اگر گل ہے تے میرے نال بہہ کے کر لو، اس طرح کیوں کر رہے ہو؟ میرے واقفیت آلے وی نہیں۔ اک منڈا میرے واقفیت آلا سی، ساڈے ڈیرے تے آندا جاندا سی، مینوں کال میسج کردا سی، میں اوہدی میسج دا جواب نہیں دیندی سی۔ مینوں کہندا سی میرے نال ریلیشن رکھ۔ میں کہیا میں نہیں رکھ سکدی میری جان، تیری مہربانی ہے، میں اس طرح دی نہیں ہے۔ ایہہ گل اوہدے ذہن وچ آئی ہے کیونکہ توں میرے نال ریلیشن نہیں رکھیا ہے تے اس وجہ توں اوہنے ایہہ سب کچھ کیتا۔ تسی کیہڑی جگہ تے فنکشن کرن گئے سو؟ جی، منڈی شہر وچ ہی عارف آباد محلہ ہے۔ عارف آباد تسی گئے سو تے تہاڈی واپسی کس سائیڈ توں ہو رہی سی؟ عارف آباد توں ہی واپسی آ رہی سی۔ تسی رستہ کیہڑا استعمال کر رہے سو؟ جی، ارشد ٹاؤن آلی پل، ارشد ٹاؤن پل تے ایہہ مسئلہ بنیا۔ ارشد ٹاؤن پل، تھانہ سول لائن دے علاقے وچ؟ ہاں جی، جی۔ اچھا، اچھا۔ اچھا، ایہہ دسو کہ ظاہر ہے ہر گل دے پچھے اتنا وڈا اک واقعہ ہویا، اوہناں نے تہاڈے وال وی کٹ دتے نیں، تہاڈے نال تشدد وی کیتا۔ ظاہر ہے ہر واقعے دے پچھے کوئی گل ہوندی ہے، تے تہاڈا اوہناں دا ایہہ جیہڑا جھگڑا چل رہیا سی ریلیشن شپ آلا، ایہہ کتنا عرصہ پہلے دی گل ہے؟ تقریباً مہینہ ہو گیا وے۔ میرا ریلیشن شپ نہیں ہے سی اوہدے نال، لیکن اوہ بنانا چاہندا سی، میں کہیا میں نہیں بنانا ہے۔ یعنی ریلیشن شپ توں تہاڈا کی مطلب ہے؟ مطلب ہے دوستی، ہور تے ریلیشن شپ ہے نہیں کوئی۔ دوستی دے وچ کسے نال؟ دھمکی لگاتا تھا اس کو، بہت زیادہ دھمکی لگاتا تھا اس کو، کہتا تھا میرے ساتھ سلام دعا رکھو، فرینڈ شپ رکھو، ورنہ آپ کو میں فیر مار دوں گا، قتل کر دوں گا۔ بہت زیادہ دھمکی لگا، ہمیں انہوں نے اسلحہ بھی دکھایا ہے۔ انہوں نے بولا آپ چلے جاؤ، کسی کو بولا تو ہم لوگ آپ کو فیر مار دیں گے، قتل کر دیں گے۔ تسی ایہہ وی دسیا کہ ساڈے کول 2 لکھ روپیہ سی۔ ہاں جی، موجود سی 2 لکھ روپیہ۔ میں گھر توں لے کے اپنی جیہڑی پرچیاں ہوندیاں نا، اوہ اسی اپنے گھر توں 2 لکھ روپیہ لے کے گئے سی۔ جیہڑا فنکشن، تقریباً ساڈا فنکشن 30,000 روپے دا ہویا، اوہ وی اوہ لے گئے نیں، 2 لکھ روپیہ وی لے گئے نیں۔ میرے گل چ گولڈ دی چین وی سی، اوہ وی لے گئے نیں۔ الٹا دھمکیاں لا گئے نیں، اگر کسے اگے توں گل کیتی، میں مار دینا، یوں کر دینا، ایہہ کر دینا، جیہڑی گل ہے ایتھے ہی کر دینی۔ اتوں میرے وال وی کٹ دتے نیں۔ اسی پولیس اگے وی ساری گل بات کی، اج تیسرا دن ہے، پولیس کوئی ایشو نہیں لے رہی ہے۔ پیسے لے لے کے کھائی جا رہی ہے، کوئی پولیس ایشو نہیں لے رہی ہے۔ تہاڈے کولوں پولیس نے پیسے لئے نیں؟ ہاں جی۔ کتنے پیسے لئے نیں؟ صحیح ہے۔ پولیس کوئی ایشو نہیں لے رہی ہے، الٹا پیسے منگ رہے نیں، سانوں اینے پیسے دیوو، یہ کرو، وہ کرو، اسی بندہ نہیں پھڑ رہے ہے، یہ مطلب گلاں وچ لا دتا نیں، ساڈی کوئی گل بات نہیں سن رہے ہے۔ اچھا، ایہہ دسو کہ تہاڈا پرچہ تے ہو گیا، مقدمہ تہاڈا درج ہو گیا؟ پرچہ ہو گیا نا، پرچہ اگر ہو گیا تے بندہ کیوں نہیں پھڑدے پئے؟ پرچہ ہو گیا تہاڈا؟ جی، پرچہ ہو گیا، مین مجرم نہیں پھڑ رہیا ہے۔ مجرم اتوں دوبارہ فیر وی پرچہ ہون دے باوجود وی دھمکیاں لا رہیا، کدی سٹیٹس لا رہیا، کدی دھمکیاں لا رہیا، میں تینوں پچھ لاں دا، تینوں میں مل لاں دا، پولیس والیاں دی وی یہ کر داں دا، وہ کر داں دا، الٹیاں دھمکیاں لا رہیا وے۔ اچھا، ایہہ دسو کہ ڈی پی او صاحب منڈی بہاؤالدین جناب ساجد حسین کھوکھر صاحب نے خصوصی ایہدے اتے ایکشن لیا ہے، اوہناں نے اپنے خصوصی حکم دتا ہے کہ خواجہ سراواں دے نال ایہہ جیہڑی منڈی بہاؤالدین دے وچ زیادتی ہوئی ہے، ایہدے فوری طور تے مقدمہ درج کر کے تے ایہدے ملزماں نوں گرفتار کرو۔ اوہناں نے تے، جیہڑے پولیس دے کپتان نیں ساڈے منڈی بہاؤالدین، اوہناں نے تے حکم دے دتا اور اوہدے تے مقدمہ وی درج ہو گیا، اک بندہ پھڑ وی لیا۔ ڈی پی او صاحب دے حکم دے باوجود وی نہیں پولیس کوئی ایشو لے رہی ہے۔ پتہ نہیں ایہدے پچھے کی گل ہے۔ کوئی مفاد ہووے دا تے تاں ہی نہیں ایشو لے رہیا۔ بندے نوں کیوں نہیں پھڑ رہے؟ ایہہ جیہڑا دور جا رہیا، 5 منٹ چ بندہ پھڑی جاندا ہے۔ نمبر سارے اوہدے جنے نمبر چل رہے نیں، نمبر دے کے آئے آں، لیکن اسی گئے آں، ہن وی تھانے چ ہو کے آئی آں واں۔ کر لینے آں، ہو جاندا ہے، کر لینے آں، ہو جاندا ہے۔ اسی معاشرے دا حصہ نہیں ہے؟ ساڈی کوئی زندگی نہیں ہے؟ ایڈا وڈا ظلم کر دتا نیں، آخر میں اوہناں دا قصور کی کیتا سی؟ ایہہ وی تے پتہ چلے نا۔ میں اپنے کیمرہ مین نوں کہواں گا، ذرا اوہ دکھاؤ کہ ایہناں دے جیہڑے وال نیں، اوہ کتھوں کٹے گئے نیں، ذرا اوہنوں تھوڑا جیہا کلوز کر کے دکھاؤ۔ ایہہ وال جیہڑے تہاڈے کٹے گئے نیں، ایہہ کتنے عرصے توں ایہہ تہاڈے وڈے وڈے وال سن؟ تسی کتنے عرصے توں ایہناں دی آبیاری کردے پئے سو؟ تقریباً میرا 4 سال سے جی میرے بال ہیں، 4 سال ہو گئے ہیں۔ یعنی 4 سال دے وال جیہڑے نیں، اوہناں نے 1 منٹ چ جی کٹ کے پراں مارے؟ ہاں جی، 4 سال ہو گئے نیں میرے بال رکھے، 4 سال دے بال نیں، لیکن اوہناں 5 منٹ نہیں آئے۔ اس ظالم نوں شرم نہیں آئی، کی کردا پیا میں۔ اچھا، تسی مینوں ایہہ دسو کہ تہاڈے نال واقعہ تے اک ہو گیا، جی۔ پرچہ وی درج ہو گیا، ہاں جی۔ ملزم وی گرفتار ہو گیا، باقی کچھ ملزم رہندے نیں، جی۔ اوہ وی گرفتار انشاءاللہ ہو جان گے۔ ایہدے چ پریشانی والی کوئی گل نہیں۔ جدوں کوئی ایف I R ہو جاندی ہے نا، تے فیر پولیس جیہڑی ہے ملزماں نوں گرفتار کر ہی لیندی ہے۔ تسی ایہدے واسطے ایڈے ہائپر وی نہ ہووو۔ اج چونکہ آزاد کشمیر قانون ساز اسمبلی دا الیکشن وی سی، جی۔ پولیس دی ساری فورس، بلکہ کئی ضلعیاں the force جیہڑی ہے، اوہ الیکشن کروان وچ نا اوہدے مصروف سی۔ ایہہ وی پتہ لگا کہ اک حادثہ وی ہویا پولیس دی when نال، جیہدے چ اک نوجوان جیہڑا موقع تے شہید وی ہو گیا تے کچھ لوک جیہڑے نیں اوہ زیادہ زخمی وی نیں۔ اللہ تعالیٰ اوہناں نوں وی صحت تندرستی دیوے۔ اوہناں دے نال جیہڑا ایہہ واقعہ پیش آیا، بڑا افسوسناک واقعہ ہے، کیونکہ ڈیوٹی دے دوران جس بندے نال کوئی واقعہ پیش آندا ہے، ظاہر ہے اوہ شہادت دا رتبہ پاندا ہے۔ تے اسے طرح سنیا کہ اک پولیس دا جیہڑا جوان ہے، اوہ شہید ہو گیا۔ تے انشاءاللہ ملزم تہاڈے گرفتار ہو جان گے۔ اچھا، تسی مینوں ایہہ دسو انمول، ہاں جی۔ کہ ہن جیہڑی ایس ویلے تہاڈی صورتحال ہے خواجہ سراواں دی، جی۔ خواجہ سرا جیہڑے نیں اگے کی سٹریٹجی بنا رہے نیں، کی ایسا اوہ کوئی ونڈ ویتر کر رہے نیں کہ اوہناں نے کس طرح کر کے ایہہ اگے سلسلہ لے کے جانا ہے؟ جیہڑا کوئی لڑائی جھگڑا تے کسے وی جیہڑا نا جی، اوہدا حل نہیں ہے۔ نہ کوئی اتنی جرأت کر سکدا ہے کہ اوہ، میرا مطلب ہے، تہاڈے نال کوئی دوبارہ توں کوئی ایہو جیہا کوئی سلسلہ کرے۔ چلو کوئی ایہہ ہویا، ایہدے پچھے پولیس جیہڑی ہے اوہنے تہاڈا مقدمہ وی درج کر لیا، ملزماں نوں گرفتار کر لئے گی۔ تسی دسو کہ تسی کی چاہندے ہو ہن؟ پولیس نے سانوں رات the time دتا تقریباً 12 بجے تک، کہ جی بندہ پیش ہووے دا، بندہ پیش۔ اگر رات 12 بجے تک ٹائم، اگر بندہ نہیں ہونا، مجرم جیہڑا مین مجرم ہے نا، شامی اوہدا ناں ہے، عثمان عرف شامی، سکول محلے کا ہے، ٹھیک ہے۔ اگر اوہ بندہ نہیں پیش ہویا، اسی خواجہ سرا ساڈے ہور وی آ رہے نیں۔ ایہہ ایدھر ذرا کیمرہ کریو۔ ایہہ سارے فیمیل ساڈے اکٹھے بیٹھے نیں، ٹھیک ہے۔ اس توں علاوہ ہور وی آ رہے نیں، دینا، جہلم، سرائیں، لاہور تیکن سارے خواجہ سرا۔ اگر ساڈا کوئی ایشو نہیں لیا گیا، اسی دوبارہ پولیس دے خلاف اسی ویڈیو وی بنانیاں نیں، اسی روڈ بلاک کرنے نیں، اسی ہنگامہ کرنا ہے۔ سانوں مین مجرم جیہڑا شامی ہے نا، اوہ سانوں چاہیدا وے۔ ساڈی ہور کسے نال کوئی گل نہیں ہے۔ ساڈی مین مجرم ساڈا اک ہی ہے، دوسرے پنج جیہڑے مجرم نیں، اوہ نامعلوم نیں، اوہناں دا سانوں نہیں پتہ۔ جیہڑا چھیواں مجرم ہے، اوہ شامی ہے۔ اوہ جنا تک نہ پیش ہویا، اسی اس طرح ہی ہنگامہ کرنا، اسی روڈ بلاک کرنا، اسی روڈ توں اٹھنا نہیں ہے۔ میں سمجھنا کہ اس ویلے ساڈے نال حاجی مظہر اقبال گوندل صاحب، صدر پروفیشنل جرنلسٹ کونسل، اوہدے صدر جیہڑے نیں، اوہ وی اس ویلے ایہہ خواجہ سراواں دے ڈیرے اتے آئے نیں، ایہہ ایہناں دے خیریت دریافت کرن واسطے۔ ایہہ جیہڑی انمول بی بی ہے، ایہدے نال جیہڑا اک تشدد کیتا لوکاں نے، ایہدے نال اظہار یکجہتی کرن واسطے اج ایہہ وی تشریف لیائے نیں۔ تے نالے ایہہ وی چاہ رہے نیں کہ میرا مطلب ہے خواجہ سراواں نال جیہڑی ایہہ زیادتی ہوئی ہے، جیہڑی صحافی برادری ہے، ایہہ ایہناں دے اس سلسلے نوں بھرپور طریقے دے نال اجاگر کرے گی اور انشاءاللہ کوئی وی، کسے وی قسم دی جیہڑی ہے ایہناں نال کوئی جیہڑی وی واقعات جیہڑے ہوئے نیں، اوہناں نوں انشاءاللہ اچھے طریقے نال بڑا پن چھان کے تے سامنے لے کے آوے گی۔ اچھا، ہن تسی ایہہ دسو کہ تسی کی چاہندے ہو کہ اوہناں نوں کیہو جیہی سزا ملنی چاہیدی اے؟ اوہناں نوں سزا ملنی چاہیدی اے، جس طرح میرے نال ہویا، اوہدے نال وی ایس طرح ہونا چاہیدا وے۔ مثال طور تے اوہ وی وال کٹا لین اپنے؟ وال کٹوا لین، مچھاں منا لین اپنیاں، بھروٹے منوا لین، میں راضی ہاں۔ میرا ہور کوئی کسے قسم دا کوئی میری گل نہیں ہے۔ ایہہ تن کم کروا لین، میں ساری زندگی اوہناں تے راضی ہاں۔ پولیس تے وی راضی ہاں، میڈیا تے وی راضی ہاں، تے اوہناں بندیاں تے وی میں راضی ہاں، میرا کوئی گلہ نہیں ہے۔ کی مطالبہ ہے جی تہاڈا؟ بس میں یہی چاہتی ہوں کہ جو ہمیں انصاف ملنا چاہیے، تو بہت جس طرح ہمارے ساتھ کیا ہے نا، اس طرح اس کے ساتھ بھی ہونا چاہیے۔ جس طرح میرے سر کے بال موڑے ہیں نا ان لوگوں نے، ان کے ساتھ بھی ایسا ہی ہونا چاہیے۔ ہمیں انصاف دو، ہمیں انصاف چاہیے۔ اور 2 لاکھ روپیہ جون سا لیا ہے نا، وہ بھی ہمارا دیں، اور جو میری گولڈ کی چین ہے، وہ بھی مجھے واپس کریں، جو جو چھینا ہے، وہ بھی دیں، اور جیسے میرے بال کاٹے، اس طرح ان کے ساتھ بھی ہونا چاہیے۔ وہ شامی جو ہے، اور کسی کا مجھے نہیں پتا، وہ پانچ لوگ اور بھی تھے جو پسٹل، میری بازو پکڑ، یہ دیکھو، مجھے قینچیاں بھی لگی ہیں ادھر۔ کہتے تھے، ہماری گاڑی میں آؤ، ہمیں کوئی کام ہے ہماری گاڑی۔ میں نے بولا، میں نے آپ کی گاڑی میں نہیں جانا، مہربانی کرو، مجھے چھوڑ دو۔ یہ وہ لوگ مجھے، شامی جو ہے نا، وہ ادھر مجھے قینچیاں مارتا رہا، کہتا ہے، اتر گاڑی ہماری میں بیٹھ، اتر، اتر ہماری گاڑی میں بیٹھ۔ ناظرین، ایس ویلے میرے نال ہور وی کئی خواجہ سرا موجود نیں۔ آؤ ایہناں کولوں پچھنے آں کہ ایہہ اوہناں لوکاں واسطے ایہہ ایہناں دا کی مطالبہ ہے پولیس کولوں۔ انصاف ملنا چاہیے۔ تہاڈا کی نام ہے؟ عیش۔ عیش، تسی کی چاہندے ہو ایس ویلے؟ میں تو یہی کہوں گی، انصاف ملنا چاہیے بس۔ السلام علیکم، ہمیں تو انصاف چاہیے۔ کیسا انصاف چاہتے ہیں آپ؟ یہ جو میری سہیلی کے ساتھ ہوا ہے، یہ ایسے اس کے ساتھ ہونا چاہیے اور ایسا ہی ہونا چاہیے اس کے ساتھ جو اس کے ساتھ ہوا ہے۔ اور پیسے، چین، سب کچھ دو ہمیں، اور کچھ نہیں ہمیں چاہیے۔ کی مطالبہ ہے جی تہاڈا؟ جو میری سہیلیوں کا، یہی ہمارا ہے، انصاف ملنا چاہیے۔ آج اس کے ساتھ ہوا ہے، کل کو ہمارے ساتھ بھی ہو سکتا ہے۔ ہاں، انصاف تو ہمیں چاہیے۔ کیوں اس سے ظلم کیا؟ کیا ہم دوستی لگائیں تب بھی ہمارے ساتھ کیا جائے گا؟ اس نے دوستی نہیں لگائی، اس کے بال کاٹے، دھمکیاں لگائیں، کل ہمارے ساتھ بھی یہی کریں گے۔ کیوں نہیں گورنمنٹ ایشو لے رہی؟ آج ہم فنکشن پہ، کل ہمیں گولی ماریں گے، کہیں گے ہمارے ساتھ لگاؤ۔ پیسے بھی لیتے ہیں، یہاں پہ آتے ہیں، دادا گیری کرتے ہیں۔ کس بات سے؟ کیا ہم انسان نہیں ہیں؟ گھر سے نکلے ہوئے ہیں باہر آ کے، اب لوگوں کی ہم محتاجیاں کریں۔ ہمارے گرو ہیں، وہ ہم سے عزت کرتے ہیں، پیار کرتی ہیں، ہمیں فنکشنوں پہ بھیجتی ہیں۔ ہم فنکشن پہ جائیں، کیا ان کے لیے جاتی ہیں؟ ہمیں ضروری کیوں ہے ریلیشن شپ رکھنے کے لیے؟ ہم آپس میں کرتے ہیں۔ ہم نے کسی کی بہن کے ان کی اٹھائیں، ہم پچھلے ٹائم اٹھائیں تو ہم اچھے ہیں، صحیح ہے۔ ہم کسی کی ماں کے بارے میں کہیں کہ وہ ایسی ہے، ہم اچھے ہیں۔ ہم کبھی کسی کے بارے میں کیا ہے؟ ہمارے ساتھ کیوں کرتے ہیں؟ ہم بس جب محلوں میں جاتے، سارے ایسے دیکھتے ہیں جیسے ہم نے کسی کا گناہ کیا ہوا ہے۔ ہم انسان نہیں ہیں؟ بس یہ غنڈہ گردی ختم۔ یہ غنڈہ گردی کیوں ہے؟ ہمیں انصاف چاہیے، بس ہمیں انصاف چاہیے۔ جیسے ہوا ہے ہماری سہیلی کے ساتھ ہوا ہے، ایسے ہی ان کے ساتھ ہونا چاہیے۔ لو جی۔ جی۔ جی، میری فرینڈ کے ساتھ بہت زیادتی ہوئی ہے۔ بس ہماری ایک ہی اپیل ہے کہ انصاف ہونا چاہیے، ٹھیک ہے۔ آگے بھی بہت ظلم ہو چکے ہیں، لیکن آج تک کبھی کسی کو انصاف نہیں ملا، ٹھیک ہے۔ تو اپیل ہے، ریکویسٹ ہے، ہاتھ جوڑ کے ریکویسٹ ہے، انصاف ملنا چاہیے۔ اس کا ٹائم ضائع کیا ہے، اس کے بہت سے سال ضائع کیے ہیں۔ اس کو کھانے کے لیے کس نے دینے؟ اس کے بال کاٹ دیے، فنکشن پہ نہیں جا سکتی ہے، بھوکی بیٹھے گی، کیا کرے گی یہ؟ اب 2 سال وہ اس کا خرچہ بھی اٹھائیں۔ کس نے دینا ہے؟ اس نے اس کو کھانے کو دے کے جانا ہے؟ اس کے وہ خرچے افورڈ کر سکتے ہیں؟ نہیں۔ فیملی کے کوئی ایشو ہوں گے، گھر بھی دینا ہوتے، 2 سال خرچہ بھی اب اس کا اٹھائے، بال تو شوق سے کاٹ لیے۔ انصاف چاہیے۔ پولیس والوں نے کوئی ایکشن نہیں لیا، ٹھیک ہے۔ 3 دن ہو گئے ہیں چکر لگاتے ہوئے، وہ ہماری بات نہیں سنتے، ٹھیک ہے۔ تو ایکشن لینا چاہیے تھا ان کو، انہوں نے کچھ بھی نہیں کیا۔ وہ بات گول مول کر کے ہمیں بھیج دیتے ہیں، ٹھیک ہے، بعد میں پھر وہی باتیں۔ ناظرین، خواجہ سرا ایس ویلے بڑے دکھ تے کرب وچ مبتلا نیں۔ خواجہ سراواں دا ایہہ کہنا ہے کہ وال وڈے کرن وچ سال لگے نیں۔ انمول خواجہ سرا بڑا وری ہے۔ اوہدے جیہڑے فرینڈز نیں، اوہدی جیہڑیاں سہیلیاں نیں، اوہ وی بڑیاں پریشان نیں کہ کس طرح دوبارہ توں کتنے سال لگن گے ایہدے وال وڈے ہون چ، کس طرح فنکشن کرے گا، کتھوں کھائے گا۔ گھر والے تے ویسے ہی ایہدے توں نفرت کردے نیں۔ اور ایہہ وچارے جیہڑے نیں اوہ کیا ہمیں کوئی جینے کا حق نہیں ہے؟ کی کردے نیں، قطع نظر اس دے۔ لے رہے تو پولیس والے مجھے خرچہ دیں نا، کیوں نہیں ایشو لے رہے؟ پولیس والے مجھے خرچہ دیں نا، کیوں نہیں ایشو لے رہے؟ ہم جاتے ہیں، ابھی بھی ہم لوگ تھانے سے ہی ہو کے گئے، وہ بات کو گول مول کر دیتے ہیں، جی کر لیتے ہیں، ہو جاتا ہے، کر لیتے ہیں، ہو جاتا ہے۔ اگر کسی چیز کی ضرورت ہے، ہمیں بولیں، ہم دیتے ہیں، لیکن بندے کو تو پکڑیں نا۔ ناظرین، خواجہ سرا ڈی پی او منڈی بہاؤالدین جناب ساجد حسین کھوکھر صاحب ایہناں دے بڑے ممنون نیں کہ ایہناں دے حکم دے نال پرچہ وی ہویا اے تے گرفتاریاں واسطے کوشش وی کیتی جا رہی اے۔ خواجہ سراواں دا مطالبہ اے کہ جتھے اوہناں نے اینا اچھا قدم چکیا اے، ساڈے سر دے اتے ہتھ رکھیا اے، ساڈا والی وارث ہون دا اعلان کیتا اے، اوتھے سانوں انصاف وی دوان۔ تے ایہہ جیہڑا خواجہ سرا اے، جیہنوں دوبارہ توں کئی سال لگن گے اپنے وال وڈے کرن چ، ایہدے حوالے نال وی کوئی ایسے اقدامات کرن کہ اسی اوہناں نوں یاد کریے، بلکہ ہر ویلے یاد کردے رویے۔ ناظرین، سرگودھے روڈ توں اپنے میزبان نذیر ناجی نوں اجازت دیو۔ ان شاء اللہ کسے نئے پروگرام دے نال فیر تہاڈی خدمت چ حاضر ہوواں گے۔ پاکستان زندہ باد۔ زندہ باد۔